بسم اللہ الرحمن الرحیم۔ قاری شبیر احمد ربانی صاحب کو وہ تشریف لائے ہیں اور اپنے مخصوص انداز میں اپنے کلام فرمائیں۔ قاری شبیر احمد ربانی صاحب چلو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لولیہ والصلاة والسلام علی نبیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وصل علیہم ان صلاتک وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ سامعین محترم، اج دا عظیم الشان پروگرام اور فقید المثال اجتماع جو کہ ختم نبوت دے حوالے نال جس دا انعقاد کیتا گیا ہے، تو میں انشاءاللہ الرحمن بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دے دلائل براہین دے وچوں سیرت النبی دے ویسے تو بہت سارے ابواب نے، اگر سیرت دا مطالعہ کیتا جائے تو سیرت دا ایک ایسا باب بھی دیکھن وچ آوندا ہے کہ نبی رحمت رسول مکرم رحمت مجسم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جنگل دے درندے آ کر کے سلام کر رہے نے۔ سیرت دے سنہری ابواب دے وچوں یہ بھی بات سامنے آندی ہے کہ ایک دفعہ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام مکے دیاں گلیاں وچوں گزردے ہوئے پہاڑی علاقہ سنگلاخی زمین ہے، آپ فرماندے نے میرے صحابیوں انی لا عارف حجرا یسلمنی علیہ، میں آج بھی اس پتھر نو جاننا ہاں کہ جیڑا پتھر بچپن دے اندر میں محمد نو سلام کریا کردا سی۔ ویسے تو سیرت دے ابواب وچوں
یہ بات بھی دیکھن میں چاہیے کہ اللہ دے محبوب پیغمبر کول ایسے بچے لے آندے جاندے کہ جنہاں نو اللہ نے قوت گویائی دا ملکہ عطا نہیں کیتا. میرے تے تواڈے محبوب پیغمبر اونا دے منہ دے اندر لعابے دہن پاندے اللہ اونا نو زبان عطا کر دیندا. تو بہرحال میں انشاءاللہ اختصار دے نال آج جو بات عرض کرنا چاہنا ہاں اللہ دے محبوب پیغمبر دی زندگی دا انوکھا ایک جناب باپ آپ دا انوکھا انداز اپنی امت واسطے میں عرض کرانگا. محبوب کی دعا رب کی عطا، محبوب کی دعا رب کی عطا. آپ نے جدو منگیا جو منگیا جدے واسطے منگیا اور جس حال منگیا تے بول سجنا کدے کولوں اللہ دے کولوں منگیا. اور ایسے ہی بات نو انشاءاللہ میں لے کر کے چلاں گا. آؤ پہلے قرآن سنو. اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد کیا چھڑو صلی اللہ علیہ وسلم. اللہ فرمان دینے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع اے میرے سونے نبیان اے تواڈے بڑے بڑے تاجر صحابہ اے بڑے بڑے مالدار صحابہ نے تواڈے میرے سونے انہا مالداران دے کولو اے دولت مند صحابہ جڑے نے انہا کولو مال انہا دے لے لو اے زکاتان دے مال نے اے صدقان دے مال نے. سونے اللہ سونے میں لے کے کی کرا اللہ فرمان دینے تو خازو من اغنیائہم واتو ردو علی فقرائہم. اے میرے سونے جتھے ابو بکر صدیق دیاں دولتانے عمر فاروق دیاں دولتانے عثمان بن عفان دیاں دولتانے اے میرے سونے اوتھے بڑے بڑے غریب صحابہ نے اوتھے بڑے بڑے کمزور تے لاچار صحابہ نے اونا کولو مال لے لو امیرہ کولو لے کے تے غریباں وچ سونے ماڑیاں نو غریباں نو دے دیو. اچھا اللہ تے پھر کراں کی اللہ فرمان دینے وصلی علیہم. سونیا اینا میں نو ویکھیا نہیں میرا دیدار نہیں کیتا میں نو کسے نہیں ویکھیا تے بغیر میرے ویکھن دے بغیر میرے دیدار دے سونے ابو بکر مال لے کے آ رہے ہیں عمر فاروق آ رہے ہیں عثمان آ رہے ہیں اے میرے پاک پیغمبر دے پروانے مال لے کے اوندے نے پہ سونے انہاں ویکھیا نہیں ہر چیز پہ قربان کر دینے تے جے کدی میں نو ویہ لین تے پھر انہاں دی محبت اندازہ کی ہوئے تے جنہ ویکھیا نہیں مال اٹھائے دیتے جا رہے ہیں مال نشاور ہو رہے ہیں کہ سونے حق دے بند ہے. اللہ کا دا فرمایا وصلی علیہم. سونے انہا واسطے دعا کرنی ہے. کی کرنا ہے؟ اپنے جان سارا واسطے امت واسطے دعا کرنی ہے. اللہ سونے دعا کرانگا نتیجہ کی ملے گا. اللہ فرمان دینے ان صلاتک سونے ان صلاتک اے میرے محبوب پیغمبر تسی دعا کرو گے میں انہاں دے رحمتاں نازل کر دیواں گا.
اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں کیتیاں نے، مینوں یاد آیا مسجد نبوی ہے، میرے تے تواڈے پاک پیغمبر آئے نے نماز ادا کرنے واسطے، نماز پڑھاندے نے، اپنے حجرے دے اندر تشریف لے گئے۔ اور لوگوں کیڑا حجرہ پاک پیغمبر دا؟ آپ فرماندے نے ما بین بیتی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اے لوگو میرے منبر تو لے کے میرے گھر تک سارا ٹکڑا اللہ نے جنت دا حصہ بنا دیتا ہے۔ تے قسمت والے لوگ نے، مقدرہ والے لوگ نے، جیڑے ان مقدس مقامات جاندے نے، تے کیوں نہ دعا کردا جاواں کدی سانو بھی کر اپنا وخاصو نے اللہ۔ جنہ جانا او آمین آکھے آجے۔ خرچے ود رہے نے، دن بدن پیکج جیڑا ودھا جا رہے ہیں، کدی سانو بھی گھر اپنا وخاصو نے اللہ۔ ساڈی ستی قسمت جگہ سونے اللہ۔ کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، او گزارا کیویں ہن گزاری نہیں جاندی۔ ساڈی اجڑی بستی وساسو نے اللہ۔ جیڑا آبادی چاہندا کہہ چھڑو آمین، او پھر کہہ دیو آمین۔ ساڈی اجڑی بستی وساسو نے اللہ۔ میں مکہ بھی دیکھا مدینے بھی جاواں، میں مکہ بھی دیکھا مدینے بھی جاواں، مدینے دی مٹی نو میں سرما بناواں۔ میری آرزو ہے دعا سونے اللہ۔ میں دس رہا میں عرض کرنا چاہنا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن، دو دن، تین دن، تین دن گزر گیا نے۔ اللہ دے محبوب پیغمبر کسے اپنے دیوانے نال، کسے پروانے نال، کسے اپنے جانثار نال کوئی زیادہ التفات نہیں، زیادہ گفتگو نہیں، زیادہ مجلس نہیں۔ تے صحابہ تے ایک لمحے واسطے بھی اللہ دے محبوب پیغمبر دی پریشانی برداشت۔ صحابہ جمع ہو کے آگئے تے آگے کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کہنے لگے احتبست انا حتی ظننا انہو حدث حادث۔ صحابہ کہندے نے سونیا تین دن ہی بیت گئے، کسے نال کوئی گفتگو نہیں، کوئی پیار محبت دا انداز نہیں۔ اللہ دے پیغمبر کوئی دکھ دے نہیں نہ آیا، کوئی پریشانی دے نہیں نہ آئی۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابیوں کوئی غم نہیں، کوئی پریشانی نہیں۔ اصل بات ہے اِنَّ رَبِّي وعدنی ان یدخل الجنة من امتی 70 الفا لا حساب علیہم ولا عذاب۔ اے میرے پروانیوں
میرے رب نے میرے نال وعدہ کیتا ہے، اے میرے محبوب پیغمبر سونیا، میں تواڈی امت دا 70,000 بندہ بغیر حساب دے جنتی بنا دیتا ہے۔ تے صحابہ نے سونیا اے دے پریشانی والی کیڑی گل ہے، فکر والی کیڑی بات ہے؟ تے میرے آقا فرماندے نے او میرے او پروانے ہو، گل ایویں مینو آج 3 دن ہو گئے نے اپنے رب کے روندیاں، امت واسطے روندیاں 3 دن ہو گئے نے۔ اللہ سونیا امت بہتی ہے تے کوٹا تھوڑا، امت بہتی ہے تے لوگ تھوڑے نے۔ تے صحابہ نے سونے اے دسو رب نے پھر مول کی پایا ہے؟ اللہ نے تواڈے رون دا صلہ کی دیتا ہے۔ تے میرے آقا فرماندے نے اے میرے او پروانے ہو، فوجدت ربی ماجدا کریم، اے میرے پروانے ہو، میں اپنے رب نو بڑا کریم پایا ہے، اللہ نو بڑا مہربان پایا ہے۔ یہ سونیا پھر بنیا کی ہے؟ تے اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر ہن 70,000 نہیں، 70 دے نال پھر 70، اے 70,000 دے نال پھر 70۔ اے میرے سونیا اے تہاڈا رونا امت واسطے گڑ گڑانا سا اتنا پسند کیتا ہے، اور تہاڈی امت دا 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب دے جنتی بنا دیتا ہے۔ ایک اور موقع آیا، یہی مسجد نبوی ہے، مسجد نبوی ہے، جمعہ دا دن، بولو جمعہ دا دن، تے میرے تے تواڈے پاک پیغمبر جمعہ دا خطبہ دے رہے نے۔ اے بخاری شریف دے الفاظ نے، حدیث دے، ایک آدمی سامنے آیا تے اینج سامنے کھڑا ہو جاندا ہے، تے میرے آقا فرماندے نے ما خطبو کا، ما خطبو کا، ما شانو کا، ما فویلا بے۔ او پروانے ہیں خیر تینو آیا ہے تے کھڑا ہو گیا ہے، تے پتہ کی کہن لگا غارہ گل مال وجاء العیال۔ اللہ دے محبوب پیغمبر سونے ہیں، گرمی ہر پاسے، تسالی ہر پاسے، اے ہر پاسے کیا تسالیاں بہ گئیاں نے۔ اے گرمی ہے، مویشی مر رہے نے، سب دا نظر کوئی نہیں آؤندا، پانی جیڑا دور دور تک دکھائی نہیں دیندا۔ ادعو اللہ ربا کا، سونیا رب کے کوئی دعا ہی کر چھڑو، پتہ لگا دعا ماں سننا کون ہے، وہ بول چھڑو کون ہے؟ اے رب کو لو دعا کرو، اللہ رحمت دیا بارشاں پا دے وے۔ او قرآن دی جڑی آیت ہے نا، وَصَلِّ عَلَيْهِمْ وَصَلِّ عَلَيْهِمْ، وہ سونیا انہاں لوڑاں پیندیاں رہنیاں نے، انہاں حاجت ہوندیاں رہنیاں نے، کہ میرے آقا دے سامنے کھڑا ہے تے آپ نے انج کر کے ہاتھ آسمانہ والے اٹھا لے، تے فرماندے نے اللہم سکے عبادک، اللہم سکے عبادک وبہائمک وانشر رحمتک وآہی بالدک المیت۔ یہ دعا میرے پیغمبر صحابہ فرماندے نے اجے ہاتھ تھلے نہیں سی اترے، تے نہ کوئی بدل ہے، نہ کوئی آندھی ہے، نہ کوئی کٹا ہے، کوئی کسے قسم دا ایسا موسم ہی نہیں بنیا، تے آسمانہ تو چھم چھم کر کے بارش نازل ہونی شروع ہو گئی۔ باہر نکلے تے ہر پاسے پانی پانی۔ جمعہ دعا کی تھی، جمعہ بارش، ہفتہ آیا پھر بھی بارش، اتوار آگئی تے بولو ٹبے آ لے ہو
پھر بھی بارش. عبدالسلام صاحب حافظ صاحب اگو سوموار آیا پھر بارش ہو رہی ہے, منگل آیا بارش ہو رہی ہے, اگے بدھ آ گیا بارش ہو رہی ہے, جمعرات آئی تے پھر بھی, اگو جمعہ آیا تے بولو پھر بھی. اے حدیث ہے بخاری شریف دی, پھر بارش. 8 دن گزر گئے. اچھا بھی ایک گل دسو ٹبے والے ایمانداری نال, اے تسی ویلے بیٹھے نا گل کر چھڈ ہو, او چھڈو جی ہن مولویاں دی دعا وچ بھی اثر, او کہندے ہو نا او بول چھڈو مولویاں دی ہن دعا وچ بھی کوئی اثر رنگ تے چلو رب نہ کرے کسے مولوی دے دعا کرن تے آج بارش جمعہ بھی ہفتہ بھی اتوار بھی سوموار بھی منگل تے بدھ بھی جمعرات بھی بارش ہی بارش. اچھا بارش ہی بارش ہوئے تے دسو ایسے مولوی مسیطے رہن دے ہو گئے, کی خیال ہے؟ نہیں سمجھ آئی بات. اللہ اکبر. تو سنیے توجہ کرو ذرا, میں عرض کر رہا میرے آقا 8 دن گزر گئے نے بارش ہو رہی ہے. کنے دن گزر گئے نے, اگو جمعہ پھر آیا, آ پھر ممبر تے جلوہ گر, توجہ کرو, آ پھر ممبر تے جلوہ گر, تے او صحابی نا بارش پہ رہی ہے, بارش اسی طرح موسلادھار بارش ہے, او پھر آگے سامنے کھڑا ہو گیا. اللہ دے محبوب پیغمبر نے دیکھے تے اوہ ہی بندہ ہے, تے میرے آقا فرماندے نے خیر ہی ہونا, خیر تے ہے ہی. تے پتہ کی کہن لگا, تے کہیں رائے تحدم البنا تحدم البنا وغرق المال. اللہ دے محبوب پیغمبر سونے اگے بارش اوندی نہیں سی, تے جے آ گئی ہے تے کھلون دا نام سونے تحدم البنا. ہون تے مکانہ دیا چھتاں بھی ڈگ پیا نے, مکان مسمار ہو گیا نے, اگے پانی ملتا نہیں سی, ہون اتنا پانی ہے کہ مویشی جیڑے نے پانی ویچی روڑ دے جا رہے نے. تے دعا کرو اللہ مطلع صاف کر دے ہوئے, اللہ جیڑا موسم ہے انہوں شفاف کر دے ہوئے. یہ قرآن دا جیڑا دعویٰ ہے وَصَلِّ عَلَيْهِمْ, اے میرے سونے دعا کرنی ہے. آخری بات عرض کرا, آخری بات میرے آقا دعا کر دینے, اللہم احیینی مسکینا. سمجھ آ رہی جے, اللہم احیینی مسکینا وَأَمِتْنِی مسکینا وَحْشُرْنِی فِی زُمْرَةِ الْمَسَاکِین. اے میرے اللہ میں نو زندہ رکھے, مسکین بنا کے. اللہ موت آئے حالت مسکینی دے اندر, اللہ قیامت دے دن میں نو اٹھانا ہی مسکینہ دے زمرے دے اندر. دعاواں کرتے ہیں ایک دن آپ دی دعا دے کلمات جڑے نے اے جناب ابو بکر صدیق دے کان وچ پہ گئے. اللہ دے پیغمبر رب کو لو غریبیاں منگ دینے پہ, مسکینیاں دا سوال کر دینے پہ. ابو بکر سوچی پہ گئے, اے ابو بکر یہ جیڑیاں محبتاں یہ جیڑیاں سنگتاں مکے دا ابو جال نہیں توڑا سکیا, یہ جیڑیاں سنگتاں مکے والیاں دا ظلم نہیں توڑوا سکیا. اے ابو بکر تیرے گھر وچ تے دنیا دا مال و دولت تے رب دے نبی او تے غریبیاں مسکینیاں منگ دینے پہ. ابو بکر ویکھی اے مال دی محبت تے نوکی تے نبی تو جدا نہ کر دے وے. شاہ ولی اللہ رحمت اللہ علیہ ازالت الخفا دے اندر اے حدیث لے آئے نے. ابو بکر صدیق اپنے گھر چلے گئے, ایک کپڑا او زمین دے بچھا
لایا او دے اوپر جتنے پیسے ایک گھر دے اندر درم و دینار نے او چادر وچ پا کر کے ابو بکر صدیق اپنے گھر وچوں نکل پیندے نے تے 10,000 دینار کتنا 10,000 دینار اے دن دے اجالے وچ اے نبی دے ابو بکر صدیق نے خرچ کر دیتا ہے تے 10,000 دینار جیڑا او رات دی تاریکی وچ ابو بکر نے لوٹا دیتا ہے تے 10,000 دینار او اعلانیہ طور تے خرچ کر دیتا ہے تے 10,000 دینار او پوشیدہ طور تے کنا ہویا ہے جی تسی سادے ماٹھے جے یعنی 10,000 دن ویلے تے 10,000 رات دی تاریکی وچ کنا ہویا تے 10,000 دینار اعلانیہ طور پہ لوگو ابو بکر دے رہے آجے تے 10,000 پوشیدہ طور پہ یہ 4 انداز ہو گئے نے صدیق دے خرچ کرن دے یہ 4 طریقے 40,000 دینار دیڑا ہے یہ خرچ کر دیتا او کپڑا او رومال خالی ہو گیا تے ابو بکر آسمانہ والے او کپڑا لہرا کر کے اکھا میں آنسو نے تے فرماندے نے اللہم اشہد اللہم اشہد اللہ سونیا گواہ ہو جا اللہ گواہ ہو جا میں کچھ بھی اپنے کول نہیں ہو رکھے ان مینو اپنے نبی دی دعا وچ حصے دار بنا لے ادھروں رب دا قرآن آیا اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون دعاواں قبول ہو گئی نے ایک وقت جیڑا گھیرا تنگ پیا کردا جا رہا ہے یہ سارا مال دے چھڑیا رب دے راہ تے یہ مال دے کر کے او پیغمبر دی دعا دے حصے دار بن گیا وصل علیہم اللہ دے پیغمبر دا اے صحابی ابو بکر دن گزر دے گا راتہ گزر دیا گئیا یہ غربت دے دروازے کھول گا افلاس دے تنگی دے دروازے کھول گا ایک ایسا دن بھی آیا اور ٹبے دے رہن والیا اردہ گرتون والیا قرآن و سنت دیا پروانیا ایک ایسا دن آیا مسجد نبوی ہے میرے دے تواڈے محبوب پیغمبر دے صحابہ جمع اللہ دے محبوب پیغمبر بھی تشریف فرمانے تے آن والا آسمانہ تو اور روح الامین آیا او سید الملائکہ جبریل آیا تے میرے محبوب پیغمبر دے وحی دے آثار نمودار تے آقا فرماندے نے اے جبریل کیویں آیا آج اللہ دا کی پیغام ہے رب دا آڈر کیے مومنہ دے نام ہے تے جبریل آندے نے سونیا آج تواڈی جماعت واسطے عام لوگاں واسطے مومنہ واسطے کوئی پیغام تے کوئی آڈر نہیں آج میں آیا ہوا تے رب دی طرفوں ابو بکر صدیق دے نام میں رب دا سلام لے کے آیا ہوا رب دا سلام لے کے آیا تے سونیا ایک پیغام بھی لے کے آیا وہ بھی ابو بکر صدیق دے نام میں تے جبریل امین دیا نگاہاں اٹھیا اگے ایک سامنے بیٹھا ہے ایک بزرگ عمر رسیدہ عمر سامنے بیٹھا ہے تے او دا لباس ویکھیا جبریل امین نے تے جبریل دیا اکھاں بھی بے پیندیاں نے
جبریل دے آنسو بھی نکل گئے نے اے سونیا بڑی بڑی دنیا غریب ہے بڑی بڑی دنیا کنگال دے ماری ہے بڑے بڑے لوگ افلاس دے مارے نے مگر اے دسو اے سامنے کون ہے تے میرے پاک پیغمبر نے دیکھیا کہ مجلس وچ ابو بکر بھی آگے بیٹھے نے تے میرے آقا بھی رو لگ پہ ایک کیفیت کی ہے ابو بکر صدیق دیا دعاواں قبول ہوئیاں اے دروازے مسکینی دے کھول گئے ابو بکر دے غربت آ گئی ہے ابو بکر نے جیڑی قمیض پہنی ہے ایک کرتا پہنے ہے انہوں ٹانگے تے لگ گئی نے انہوں پیوند تے لگ گئی نے مگر میرے پاک پیغمبر تے جبریل امین ویکھیا کہ اسی تے بڑے بڑے مہنگے بٹن اپنے گلے تے لگوانے ویکھیا کہ ابو بکر صدیق ہے او دے کاری اتنے پیسے کوئی نہیں نہ پیسے نے نہ قمیض تے لگان واتے دوستا بٹن نے ویکھیا کی ہے ابو بکر صدیق نے درختاں تو کندے اتار کر کے اے درختاں دے کندے لا کر کے اونا درختاں دیا کندیا اونا سولا نال اپنے گلے نو بند کیتا ہوئے ہے تے میرے آقا بھی رو پہ جبریل بھی رو پہ آپ فرماندے نے جبریل پیغام کیڑا لے کے آئے ہیں اوے حاجیو نمازیو اوے خطیبو زمیندارو تاجرو کسانو آج ہر بندہ نماز پڑھ دے نیت ہے رب راضی ہو جائے 4-5 لاکھ روپیہ خرچ کرنا ہے حج واسطے ارادہ رب راضی ہو جائے اے روزے رکھنا نیت ہے کہ رب راضی ہو جائے اے ساری کائنات دے اندر اے بسنے والے مومن مسلمان جیڑے نے او چاندے نے رب راضی ہو جائے تے میرے آقا نو جبریل آندے نے اے سونیا پہلے نمبر دے صدیق دے نام میں رب دا سلام لے کے آیا تے نال پیغام کیے میں نو رب نے پیجے ہے کہ جا کے میرے محبوب پیغمبر نو پوچھو کہ اپنے صدیق نو پوچھے حل انتا ارازن انی حل انتا رازن انی حل انتا رازن انی اے میرے جبریل جا کر کے ابو بکر صدیق نو پوچھو ابو بکر اے سارا مال لوٹا کر کے اے میرے رستے تو قربان کر کے ابو بکر اے 10 اے ابو بکر پیارے اے 10 انا حل انتا رازن انی ابو بکر اے 10 کہ تو اپنے رب تے راضی بھی ہویا ہے کہ نہیں سارا جہان چاندہ تمنا کردہ تہجدہ پڑھدہ کہ رب راضی ہو جائے تے میرا رب چاندہ میرے تے ابو بکر صدیق راضی ہو جائے تے ابو بکر رون لگ پہ سونیا اللہ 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 سمبانی اے میرے محبوب نبی اللہ دے پیارے پیغمبر اے دسو رب نے 7 آسمانہ تو میرا نام لے کے آکھے آئے سونیا میرا نام رب نے آسمانہ دے لے آئے تے ہاں ابو بکر تیرا نام لے کے پوچھے آئے تے ابو بکر دیا ڈیگران نکل گئی ہے ابو بکر دے آنسو جیڑے نے زبر بندن ٹوٹ گئے رون دینے پہ رب دی محبت دے اندر تے فرمان دینے انا الرب رازن انا الرب رازن انا الرب رازن اے سونیا جبریل نو کہہ چھڑو اینو دس دے وہ کہ میں نا پھٹے پرانیا کپڑیاں وچ بھی اپنے رب تے راضی ہو چکا ہوں تے قرآن کہندا وصل علیہم سونیا نواز دے کی کرنا ہے بول چھڑو
ان واسطے دعا کرنی ہے. دعا میرے پیغمبر نے فرمائی تے جانیا کیوں نہ آکھا مکے چن چڑھیا جگ لو ہوئی. کچھ اونتے ہل پو مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مکان آیا تے راہوں پلیا جاندیا راہیاں نو تے گلی باغ بہشت وکھان آیا تے بہرے ظلمات وچ جیڑے لین کھوتے تے سونا باہوں پھڑ کے بنے لون آیا. حبا سا آکھا کہ مرحبا آکھا کہ ساڑھے سوتے ہوئے لیکھ جگان آیا. اللہ فرمان دینے وَصَلِّ عَلَيْهِمْ إِلَّا صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. جاؤندے رہے وہ پھر سے بمال. یہ تھے محترم شبیر احمد ربانی صاحب جو بڑے احسن انداز میں آپ کی جھولیوں کو قرآن و سنت کی روشنی سے منور کر رہے تھے.